نحن نزلنا الذكر وإنا له لحافظون. اللہ فرمائی مالا اسمانون اکشے نازل کرے دے سکر میں نازل کرے دے نو پہ ایمان والا دا یوازی سبحان اللہ دے دا یوازی الحمدللہ دے دا یوازی اللہ اکبر دے نا دا بتا لشا ویلی سکر دے دا نوی دا خبر ایسی حرود و کسی کے مسلمانا کہ کم ملا وئی چھ مفتی سے گمراہ شوے دے دا ملکے حدیث دے سڑیا پراپیگنڈا مگر ولی یوفیو نور اللہ بے افواہیم تو قرآن دا آیت میں ستاق مگر دا زما دور معلوم دے استاق معلوم دے یرانا موتے لگا دا دڑی زمانے نا تماو پی جنے اسا دیتا پی جنم یو تیلی فونو کچھ کور دا تراشم ما کوئی کچھ سا توبہ ہو باسا یا زما کور تراشم چھ کوئی لکم تا توبہ ہو باسا کل اخواری چھ سا در سرکے نا نو اللہ تعالیٰ فرمائی فذکونی اذکرکم تويجي يا دولدي تويجي الله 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 نكديت يا دول ويجي يا الله ويجي وخبندا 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 درس ده ودا الله بندا قرآن ذكر قرآن طويل ده الحمد لله تو الناس پوری ذكر ده فاسألوا أهل الذكر قال أهل الذكر نديران مراد وصل أهل الذكر نادو قرآن عالمان مر أهل الذكر سوچ اسمانی کتاب باندھے علم لری سب سے زیادہ انگریزان یو شیو کن زمان تر روایات کہ ابن جوہیز ہونی ہر کم سائے ابن جوہیز پہی جانے دا چور سے پہنے جائے کی سما دے چاہتو خلاف کتاب کے ماں دے ہسٹری نہیں کرے رہا ماں دے انگریزان تو کتاب انہوں نے دا حوالے رہی سری دا زمان تر بخاری راوی دے دا پاسل کے چورج دے لکا چورج بس دا چورج دے انگریزان لوئی یہ سڑے دے چھلے دے لکا ہم محمد علی جناح آسے کٹ سڑے دوں دا ہاں سے چورج دے ابنو چلے جتے جو کرے دا چورج دے پہا کی کٹ دی دا خو انگریزان کو قانون نہ دے ہو لے دلے انگریز پولیٹیکل ایجنٹ انگریز سے ہوئی چلے کا پولیٹیکل ایجنٹ انگریز سے ہوئی پی اے سچے پی اے پولیٹیکل ایجنٹ دور ہوں گتے کے لئے ہوئی پی اے وارو سے ہوئی ہے ڈیپٹی کمیشنر تک سے ہوئی ڈی سی نوے پرے ہو وہ سنگریز لگیا دے قرآن پر من باندی پری کی دیئے ہوئے اٹھا کہہ رہا ہے سبحان اللہ تیرا والا الحمدللہ تیرا والا اللہ اکبر تیرا والا نور قرآن سے کہہ گئے نور پر پڑی کیا رہے آیت القرصی دی چھے ہوئے دمرا سوابے دے سورت یاسین دی چھے ہوئے دمرا سوابے دے نبا چھے سورت یاد وہی چھے قل ہو اللہ حد چھے دریسر ہوئے تو قرآن ختم ہو شد نبا ساوام خسر کی ہوئی چھے ختم پکار دے قرآن من سکو بس دریسر قل ہو اللہ قرآن دی مروپی پکا خون کیسے تو پیمان ہوئے دا قرآن دشمنی دا کا دوستی